تہاڈی تالیاں دی گونج وچ تشریف لیندن جناب خان شبر خان بلوچ صاحب، خان شبر خان بلوچ صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین و ناظرین، شائقین حضرات، شبر بلوچ دی طرفوں السلام علیکم۔ مشاعرہ خاموشی دا ناں نہیں۔ مشاعرہ انہاں منجیاں دی سیٹنگ نہیں، کیونکہ نویں ابتدا ہے۔ جس دھرتی تے کھلو کے میں اس مائیک تے کھلوتا ہاں، میرا اتنا وجود نہیں کہ میں اچی گل کر لئی۔ واللہ وا خدا، بندے انج منہ نال گل کر چھڑیندے نے۔ میں چناں دی مݨ اراں ٹپ آواں، میری اج نہیں سکدی۔ نعمان بھائی، بدل دیندا ہے، بدل دیندا ہے نصیباں نوں جے بندہ زور مارے تاں۔ مہربانی جی۔ بدل دیندا ہے، بدل دیندا ہے جے بندہ زور مارے تاں، چہرے وی چمک ویندن جے وچلا چور مارے تاں۔ اے دکھ تنگیاں شبر دیندا ہے صرف توبہ کراون کان۔ بڑی تکلیف ہوندی سوں جے ہن کوئی ہور مارے تاں۔ مہربانی جی، مہربانی۔ بہت مہربانی جی، مہربانی، بہت مہربانی جی۔ میں تابعدار، مہربانی بھائی سرفراز، مہربانی گجر صاحب۔ بدل دیندا ہے، مہربانی، اتنی گل آئی، بدل دیندا ہے، بدل دیندا ہے، بدل دیندا ہے نصیباں نوں جے بندہ زور مارے تاں۔ مہربانی جی، میرے واسطے بہت بڑا اعزاز۔ بدل دیندا اے نصیباں نوں جے بندہ زور مارے تاں، چہرے وی چمک ویندن جے وچلا چور مارے تاں۔ اے دکھ تنگیاں، اے دکھ تنگیاں شبر دیندا اے آفتاب سیال صرف توبہ کراون کان۔ بڑی تکلیف ہوندی سوں جے ہن کوئی ہور مارے تاں۔ ادن میں موئی دا کی فائدہ جدن تیری شکل وک گئی۔ عاطف خان، ادن میں موئی دا کی فائدہ جدن تیری شکل وک گئی، جوانی اے توں غافل آؤں جے ڈھلیوں تاں عقل وک گئی۔ شبر تیتھوں نہ او ہویا خدا جس پاروں گھلیا ہا، توں بندا تے ریوں جڑدا حیاتی نوں ہکل وگ گئی۔ بہت شکریہ۔ بندے سندے نے۔ ہن میں ہک ہک بندے دا ناں نہیں آندا، ایہہ میری مجبوری ہے۔ بلارا تن سنیندا نہیں اذاناں دی آوازاں دا۔ بلارا تن سنیندا نہیں اذاناں دی آوازاں دا، حیاتی دا پتہ کوئی نہیں، ودا ٹرنا اے توں نازاں دا۔ اتھوں دے راہ اتھائیں ونجنن شبر توں سوچ اگاں دی، توں اس دا ذکر کیتا کر جیہڑا رازی اے رازاں دا۔ سنجا کر گیا بھان ادب دا۔ ہاں۔ سنجا کر گیا بھان ادب دا۔ کلیار صاحب، کدے وگ گیا مان ادب دا۔ تیب توں پچھے، تیب توں پچھے، تیب توں پچھے پتہ لگا ہے میں شبر نوں مان ادب دا۔ دو شعر صرف میں اتوں، میرے واسطے سارے بھرا ہن، اتھے اس سٹیج تے ایہہ گلاں نہیں پجدیاں، بلکہ اس سٹیج تے تساں ہک دوئے دے وچ کھوہ وینا چاہیدا ہے۔ تسیں اتھے ایہہ نروار کرو، ایہہ گلاں کرو، جداں گھروں تریڑاں پھائے ونجن، اداں بندے باہر کیہڑے پیڑ چوٹنے؟ تسیں ہک دوئے دیاں باہیں ہو۔